محمد چپ کر دے نا بیٹی دی قبر دی غربت تے رو کے جتھے بیٹھے ہیں نا علی دی مخدومہ دی یا من موت دے یا انہوں نے اے دی غیرات لے پھر تیرا مرشد علی ہاتھ بن کے آن دے اللہ دا نبی میں تو آڈے تو ہی وڈا غریب ہاں محمد آدن تو کیوے غریب ہے ماتم کر کے علی آدے تسی نصیب آلے ہو تو آڈی بیٹی دی قبر دا نشان ملے یا نہ ملے دفن تے وطن تے ہوئیے علی یاد ہے میری تین دیا ہم تین رول رول کے مر گئے تے مگیا مرشد انہاں سر تے ہاتھ جنہاں نہیں ماریا بی بی تو معافی مانگ لیں جڑے جوان ہو میں صدقے جاواں زوار زی شان پیان دے زینب دی مقتل دا نا شام دا بازار ہے اگر چھیڑی ہی تے یا میں مر رہا تے یا اے اگلے ہائے کرن یا سر تے ماتم کرن ماتم میں کرا ثواب تے نو ہوئے کس بھی نہیں آدھے پتہ نہیں نالی دی دینو کس انداز نال بازار چو گزارے ہیں او دے بی بی دے گزار جان تو چھے مہینے بعد ایک یمن دا تاجر بازار چاہے اس بازار دے دیواراں تے لہو دے داغ ویکھن ایک شامی نواں دے قربانی چھتو تے کر دیو جو توتیا دیواراں تے لہو اے تکر مار کے شامی آ دے ایک قربانی دا لہو نہیں اج تو چھ مہینے پہلے کسے غریب دیا بھینا اس بازار چ حوصلہ سر تے ہاتھ مار لو جڑے اکبر دے نوکر جوان بیٹھے ہو حوصلہ اور فخر بھائی اوکھی گل ہے حسین دا ذکر ہے اے بھی سر تے اے قرآن اللہ دا کلام ہے اے بھی میرے سر تے سید مخدوم پیر جعفر زمان لکھا ہے کہ یزید کتے نے آکھیا میں بھی قیدیاں دا تماشا ویکھ رہے بازار دیکھ کونے جا کے حرامی بیٹھا ہے مخدوم صاحب آدھے نے جدن رش ودی ہے نا یزید آنے میرا دل گھبرا گئے میں نے میرے محلے چھ چھوڑا مخدوم آدھے جتے بغیرت دا دل گھبرا گئے اللہ جانے سکینہ کے جو ٹر دی رہی ہے اللہ جانے زینب کے جابور بازار کی تے سر تے ہاتھ مارے دیڑا اکبر دا نوکر ہے بس کر دیو حاصلہ اور پیر عمران شاہ حکم پہ دے دے بابا مرتضی شاہ آدن سانو دس سو سید ٹری کنجے ہوں اٹھو مین پتھر لیا مینو مار پھر قرآن سر تے کس بھی نہیں آدھے شام دے بازار وچ ایک وقت ایسا ہے عباس دے سر نے گھوڑے دی گردن تو پرواز کیتی ہے کدی اس دیوار وچ غازی کدی اس دیوار وچ غازی حسین آدھے کیوں جلال ایسا گئے آدھے قرآن بند کر اور بھین نو بازار وچ ٹردا ویکھ جدن حسین ویکھے انج پئی ٹردی رہی جیویں اکبر دی لاش تے حسین کی ہے پانچ لاکھ نچدا رہی ہے آ جاؤ سید یار آ جاؤ سید آ جاؤ
آ جاؤ بہت بڑا غریب حسین